توں سنا۔ بالکل ٹھیک ٹھاک، سنا، کم شم صحیح جا رہیا؟ اللہ دا شکر اے، توں اپنے کم دی سنا۔ بالکل ٹھیک ٹھاک، مڑ آ گھر چلیے تے۔ او بھائیا، کون آ؟ ہاں۔ کدوں آندے پئے ہو تے کون ہوندے ہو؟ بھائی جان، ادھر فیصل آباد چھوہر کم کریندا اے، چھوٹا بھرا میرا۔ ہاں۔ تے اینوں لئی امنا تے اگاں ہن گھر جاندے پئے آں۔ گھر جاندے پئے ہو تے کی آپت تے لگدے ہو تسی تے؟ اسی بھرا ہاں دوویں آپت تے۔ اے میرا وڈا بھرا اے، میں نکا بھرا۔ اے تہاڈے نقشے نہیں رلدے تے تسی آہدے ہو بھرا، اوندا رنگ چٹا، تیرا رنگ کالا، جیڑھا وڈا اے او نکا، جیڑھا نکا اے او وڈا، اے کی رولا؟ بھائی جان، گل انج اے بھئی، میں گیا پیو تے۔ اچھا۔ تے جیڑھا میرا نکا بھرا اے، اچھا، اے ماں تے گیا اے۔ ٹھیک ہو گیا۔ چلو، جاؤ کدے ہو؟ اگاں گھر جاؤں آئے۔ اچھا، جا۔ ٹر، اے بندہ ہی مینوں کوئی پاگل معلوم ہوندا اے۔ اچھا۔ اے۔ او نو! آ بھائیا لگدا پریشان بیٹھا اے۔ بیٹھا تاں ہے۔ اس کول پچھیے نہیں یار، اینوں کی پریشانی اے؟ آ پچھنے آں۔ آ ٹر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ خیر ہے جی۔ بھائی جان، خیریت اے؟ ٹھیک ٹھاک۔ اے دسو بھئی، پریشان بیٹھے ہو؟ تسی یار میری پریشانی نوں چھوڑو۔ نہیں بھائی جان، اوہ پچھیا اے بھئی ہو سکدا اسی کم آ سکیے، دسو تاں سہی۔ کی دساں میرے کم آونا یار، تسی جیڑھے کم نوں آئے ہو، او دسو۔ بھائی جان، اساں تاں پچھیا اے، بندہ پریشان بیٹھا اے، تے پچھن وچ کوئی حرج ہو گیا تے کوئی اپنا تعارف کرا دیو جی۔ بہاول شیر وٹو جاننا، بہاول شیر وٹو نوں؟ بہاول شیر وٹو جیہا کوئی ناں سنیا، جیہا سنیا ہویا ناں تاں۔ او میرا چاچا ای۔ تہاڈا چاچا؟ او میرا چاچا ای۔ اچھا۔ ادھا فیصل آباد اوہدا ای۔ ادھا فیصل آباد۔ بندہ امیر اے۔ اچھا۔ چار اوہدے فارم ای ہن فیصل آباد وچ۔ چار؟ مجھی دے، مجھی دے۔ مجھی دے۔ کیا بات اے، چار فارم مجھی دے۔ پنج کوٹھیاں نیں اوہدیاں۔ پنج کوٹھیاں؟ پنج کوٹھیاں فیصل آباد اوہدیاں۔ اچھا۔ جیڑھی یادگار اے مینارہ پاکستان۔ ہاں۔ او میرے چاچے دی بھوئیں چ اے۔ اے مینار پاکستان ہوئے تے چاچے دی بھوئیں چ اے۔ اتنے امیر۔ 10 کوٹھیاں وی اوہدیاں ہی نیں، 10 کوٹھیاں۔ اچھا۔ لاہور شہر وچ 10 کوٹھیاں وی اوہدیاں ہی۔ لاہور شہر وچ؟ ہاں۔ ٹھیک ہو گیا۔ اسلام آباد۔ او نو! پنج کوٹھیاں اوتھے اوہدیاں نیں، تے فیر اسلام آباد تاں اوہدا انج ہویا جیویں اپنا گھر اے۔ اچھا۔ جی ہاں۔ اچھا، تے بھائی جان، اے دسو بھئی، تیرا چاچا اتنا اک امیر اے۔ ہاں۔ تے بڑی پریشان بیٹھا اے۔ ایہہ گل تے تینوں میں دسوں نا۔ بھائی جان، اساں پچھیا اے تے دس چھوڑو یار۔ جیڑھی لڑکی نال میں اپنا پیار کریندا، جیڑھی لڑکی نال میں پیار۔ اچھا۔ اس میرے نال شادی نہیں کیتی۔ اچھا، تے توں اوہنوں دسیا کوئی نہیں بھئی میرا چاچا اتنا اک امیر اے؟ دسیا اے۔ مڑ؟ ایہو ہی تاں میں دسیا اے، میرا چاچا اتنا اک امیر اے۔ ہاں۔ اس میرے نال نہیں شادی کیتی، میرے چاچے نال شادی کر۔ ہاں۔